ہاں میں کرتے رہا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تھوڑا اچھا مارا کر. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ وَنُؤْمِنُ بِهِ وَنَتَوَكَّلُ عَلَيْهِ وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ اے ایمان والیو، تواڈے تے ماہ رمضان دے روزے فرض کر دیتے گئے نے۔ تواڈے تو پہلیاں امتاں تے بھی فرض کیتے سن تاکہ تسی اللہ پاک دے پرہیزگار متقی بندے بن جاؤ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ، درود پاک بلند آواز نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اس بات دا تانوں علم ہے کہ انشاءاللہ کل اللہ دے فضل نال اللہ پاک دی توفیق نال اور اللہ پاک دی رحمت نال اسا روزہ رکھنا ہے، کہو انشاءاللہ، اور دعا کرو اللہ ساڑی قسمت فرما دے۔ توجہ نال دھیان نال اللہ دے رسول دی گل سننی۔ اے شعبان دے آخر چنا، شعبان دے آخری ایام ہوندے سن، نبی علیہ السلام اپنے یارانو کٹھیاں فرما لیندے۔ نبی علیہ السلام بہت بڑا ایک خطبہ ارشاد فرماندے سن، صحابانو جمع فرما کے نا نبی علیہ السلام بہت بڑا ایک خطبہ ارشاد فرماندے اپنے یارانو۔ او خطبہ میں تواڈے سامنے بھی بیان کرنا چاہنا، دعا کرو اللہ سانو عمل دی توفیق عطا فرما دے۔ اچھی آمین آکھو۔ نبی علیہ السلام دوواں جہاناں دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم شعبان دے آخری ایام اندر، شعبان دے آخری دناں اپنے صحابہ نو کٹھیاں فرما لیندے۔ آپ سرکار فرماندے ایھا الناس قد ظلکم شہر عظیم شہر مبارک۔ میرے صحابہ دی جماعت، میری امت والے اس ٹائم میرے مصطفیٰ دے امتی
حضرت ابو بکر صدیق بولو بولو رضی اللہ تعالی عنہ سن۔ اس ٹائم نبی پاک دے امتی فاروق اعظم سن۔ اس ٹائم نبی پاک دے امتی عثمان والی سن۔ اس ٹائم نبی علیہ السلام دے امتی 1.5 لاکھ دے قریب صحابہ تے صحابیہ سن۔ آپ اپنے یاراں کٹھیاں فرما لیندے، صدقے جاواں او کیسا منظر ہوئے گا جدوں نبی علیہ السلام اپنے یاراں خطبہ ارشاد فرما رہے ہوں گے، آسمان تسی کیسا منظر تک رہے ہوگے۔ آپ فرماندے ایوہ الناس، توجہ کر لو، دھیان کر لو، بڑیاں قیمتی گلاں۔ آپ فرماندے نے قد ذلکم، تو آڈے کول اللہ پاک دا مہمان آ رہے ہیں، مہمان آ رہے ہیں، مہمان آ رہے ہیں۔ اے تے تو انہوں پتہ ہی ہے نا کرانچے مہمان آنے ہون انسان کنیاں تیاریاں کر دیں۔ ساڑھے کار مہمان آ رہے ہیں، صدقے جاواں اے جڑا مہمان ساڑھے کو لا لگائیں اللہ پاک دا مہمان اے تھے کسے دے ایم پی اے دے مہمانان، کسے دے ایم این اے دے مہمانان، کسے دے بڑے بڑے دولتاں والے مہمانان۔ صدقے جاواں ساڑھے کو اللہ پاک دا مہمان آ رہے ہیں۔ غریباں دے گھر بھی آ رہے ہیں، امیراں دے گھر بھی آ رہے ہیں، نیکاں دے گھر بھی آ رہے ہیں، اللہ دے نافرماناں دے کول بھی آ رہے ہیں۔ آپ فرماندے سن شہر عظیم، میرے صحابیوں بڑی عظمت والا مہینہ تو آڈے کولان والن، شہر مبارکن بڑیاں برکتاں والا مہینہ آ رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمانے دلانی میرے صحابیوں، میں تو انہوں ایسیاں گلاں نہ دس جاواں، جڑے ایسے کام نہ دس جاواں جن دے کرن دے نال اللہ پاک جنتاں دے چھڑن گے۔ صحابہ کہن لگے سونیاں ہاں ہاں سانو ضرور عمل دس دیوں، اوہ شام گوٹیا سن لے دیان نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک اینا اونچی بڑی رحمت نزول ہو جائے، رحمت اتردی اکھاں نال ویکھلا میں جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے سب تو پہلا کام اے جنہیں دسے آئیں دا نائے محمد اور جنہیں پیغام دیتا ہے ساڑھے تک ان دا نائے محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے پہلا کام اللہ پاک دی بندگی کرے آجیں تے دوسرا کام نبی علیہ السلام دا فرمان زکاة دے آج جی اللہ نے مال دے چھڑے ان دے جو زکاة بھی دے چھڑے آجیں اللہ دا حق نکال دے آجیں اللہ کدی تو آڈا حق نہیں رکھن گے جے چاندے ہو کاروبار نو زوال نہ آویں جے چاندے کدی واسطے اللہ کاٹے نہ پان اللہ دا حق نکال دیا کرن بارے بار غریباں تک پہنچا دیا کرنا تے تیسرا کام اللہ دے پاک پیغمبر جناب محمد
پڑھ درود پاک اج میں تیرے کولوں درود پاک ہی سننا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں تیسرا کام اللہ پاک تم اے مہمان اللہ دا مہمان اے رمضان دا مہینہ جن دی زندگی اے رمضان دا مہینہ آج اللہ پاک دا مہمان آج اینو چاہ چڑھ جاندے نے مہمان آگے اور صحیح معنی اندر این دی مہمان نوازی کر دیں اور سونے نبی جی دیاں مہمان نوازیاں کی نہیں آپ سرکار دا فرمان این دیاں مہمان نوازیاں اے رمضان دے روزے رکھے جان رات نو قرآن سونیاں جائے تراویاں پڑھیاں جان این دیاں مہمان نوازیاں نے سرکار دا فرمان اے جنہیں تینے کام کر لے آپ سرکار دا فرمان او بندہ جنتی ہے نا ایک صحابی کول بیٹھا آندے اللہ دی قسم نا میں دے چے وعدہ کرنے نا میں دے چے کاٹا کولوں کرنے آپ فرمان لگے میرے صحابیوں جنہیں آکھے میں ایک کماتے عمل کرنے ان دے چے کاٹا بھی نہیں تے وعدہ نہیں کرنا میں محمد دسنا پیاں جنہیں جنتی ویکھنے آئینو ویکھ لے جنتی جن جنہیں آکھے میں رمضان دے روزے رکھاں گا زکاتاں دیاں گا اللہ پاک دی بندگی کراں گا میں محمد دسی جانا جنتی جن اور رمضان دے روزے رکھ لوں اے مہینہ بڑی عظمتاں والے اور آج شام دے ٹائم اللہ پاک دی طرفوں ایک پہلے آسمان تو فرشتہ آواز مار دے گا اے ساڑھے کرنا تکرا آوازہ نہیں آنیاں اساں آوازہ نہیں سننیاں پر جنہیں سانو دسے آئندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم اے جنہ سانو دسے ہیں اونا دے بارے قرآن آندیں وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ ان دے لباں تیرا بول دازیم ان دے لباں تیرا بول دائم اور جدو رب بولاویں سونا بول دائم اور تیرا رحمت موتیم رول دائم ان دا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے سارے پڑھو کائنات دا بن کے امام آیا مٹھی بولی دے خلقے عظیم آیا اور جن دے دار اقدس تے چل چل کے جبرائیل بھی کرن سلام آیا او پیغمبر دا فرمان آمنہ دے لال دا فرمان آسمان پہلے آسمان تو فرشتہ آواز مار دیاں دے لوگوں سن لو یا باغی الخیر یا باغی الخیر یا قبل ان دا ترجمہ بند ہے او فرشتہ آواز آکے مارے گا آج شام دے ٹائم مغرب دی نماز پڑھ کے اسی جوتیاں پا رہے ہوانگے ادھروں پہلے آسمان تو آواز آ جان گیاں یا باغی الخیر یا قبل اوہ نمازاں تے پڑھ کے جا رہے اوہ تو تے اگئی نمازیں لیکن میں اللہ دا پیغام تو اڈے تک پہنچا رہا ہوں اپنیاں نمازاں میں جو غور تیز ہو جاؤں اگے سستیاں کر دے رہ جن اور رمضان دا مہمان رمضان دا مہینہ تو اڈے کو لاگیں یا باغی الخیر یا قبل اوہ تحجدان دیا نمازاں پڑھن والے اپنیاں تحجدان دے اندر غور تیز ہو جاؤں یا باغی الخیر یا قبل اوہ زکاتاں دین والے رمضان دا مہینہ آ گیا لوکاں دا حق نہ رکھی زکاتاں والے زکاتاں لین والے تک زکاتاں پہنچا دیں یا باغی الخیر یا قبل
قابل اوے لمبے لمبے سجدے تے پہلو ہی کرنا ہے اور رمضان دا مہینہ آگے انہاں اور لمبے لمبے سجدے کر یا باغی الخیر اقبل اور راتاں کھڑیاں ہو کے اللہ پاک دے سامنے اوے مسیتاں دے کونیاں تے کھڑیاں ہو کے اللہ دے سامنے سبحان والے اللہ دا پیغام تواڈے تک پہنچا رہے ہم یا باغی الخیر اقبل اوے لمبے لمبے قیام کرن والے اپنے قیام اور لمبے کر لیں یا باغی الخیر اقبل اوے لوکاں یتیماں دے سر تے ہاتھ رکھن والے اور رمضان آ گئے اور یتیم لب لب کے سر تے ہاتھ رکھیں یا باغی الخیر اقبل اوے مسجداں تے آ کے اللہ دے گھراں دا خیال کرن والے میں اللہ دا پیغام تواڈے تک پہنچا رہا ہوں یا باغی الخیر اقبل اللہ دے گھراں دا اور خیال کریا جی یا باغی الخیر اقبل اپنے گوانڈیاں دا پہلے ہی بڑا خیال کرنا رمضان آ گیا کہ تیرا گوانڈی بھوکا نہ بیٹھا رہ جائے اور تیز ہو جا غریباں تک راشن پہنچا دیں یا باغی الخیر اقبل اللہ دے بندے راتاں نوں جا کے لوکاں دے گھراں دے اندر لوک کے صدقے دین والے اللہ دا پیغام ہی ہور تیز ہو جم یا باغی الخیر اقبل اللہ دا قرآن پڑھن والے اگے رکوع پڑھنے ہن زیادہ کر دے رمضان آگے یا باغی الخیر اقبل او اللہ دے بندے اگے نفل تھوڑے پڑھنے رمضان آگے نفل زیادہ کر دیں حالے فرشتہ چپ کر دے پچھوں دوسری آواز آ جاندی یا باغی الشر اقصر او 11 مہینے اللہ دیا دشمن اللہ دیا باغی اللہ دا نا سن کے گانے سندا رہے اللہ دا اعلان سن کے مسیح دے کولوں لنگ جاندا سن ہن 11 مہینے لنگا دیتے موقع مل گیا حالے اللہ پاک دے سامنے آ کے ڈگ جم یا باغی الشر یا باغی الشر اقصر اوے 11 مہینے شراباں پین والے شرابیاں رک جا میں دسی جانا رک جا اللہ دا پیغام یا باغی الشر اقصر اوے شراباں والے نہ تکی اللہ دے مہمان دی قدر کر لیں یا باغی الشر اقصر اوے دکان تے بہ کے ڈنڈی مارن والے ڈر جائیں یا باغی الشر اقصر اللہ دے دشمناں اللہ دے مخلوق نال دھوکے نہ کریا کرن یا باغی الشر اقصر اپنے مال تے سپ بن کے بہن والے اللہ دا پیغام ہی لوکاں دے اندر صدقہ کر دے آوازاں لگی جاندیاں نے او آندا یا باغی الشر اقصر او سونیاں پہلے کدی بھی قرآن نہیں پڑھیا جے ہاتھ نہیں لاتے ہونی آ جا اللہ ساڑی قسمت کر دینے کیاں اچھی آمین چل گو انشاءاللہ اللہ توفیق دے گا قرآن پڑھیں گے آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمان رمضان دا مہینہ دے مومنہ نو چال چڑھ جاندے کئیاں بندیاں نو اینا صدمہ ہو رہا ہے اینا دکھ ہو رہا ہے اللہ دے گھر ویران نے اینا ہونا دے پتر تیاں بھی مر جاندے تے اینا دکھ نہیں سی ہونا جنہ اللہ والے انہوں اللہ دے گھر ویران وے کے دکھ ہو رہنے
اللہ والے تے راتاں نو اللہ دے سامنے رو رو کے اللہ دے گھر دیاں بادیاں پہ منگدے نے مومناں نو چاہ چڑھ گئے نے رمضان آ رہا ہے شام کوٹیا پتہ نہیں اگلے سال سائے ٹائم ویکھنے نے کہ نہیں پتہ نہیں اگلے سال ساڑھے کنا چی آواز آنی ہے کہ نہیں سیری دا ٹائم ختم ہون چی 15 منٹ رہ گئے نے مومن اٹھو پو نبی پاک دا فرمان ماہ رمضان دا مہینہ دے اللہ مومنہ دے رزق تے برکت پا دین دینے اللہ مومنہ دے رزق اندر اللہ برکتاں پا دیں گے آج شام دے ٹائم اللہ شیطان جھگڑ دیں گے اللہ پاک فرمان گے میرے فرشتے ہو میرے بندیاں نے قرآن پڑھنا ہے نفل نوافل پڑھنے نے روزہ رکھ کے مینوں منانا ہے صلح کرنی ہے تے جنت 8 گڑ کھول دے وہ جنہاں نے 11 مہینے غلطیاں کیتیاں نے انہاں نے شامل آ کے میرے سامنے ہاتھ چکنے نے میرے فرشتےوں جہنم دے دروازے بند کر دیو میں دعا منگن لگا تساں ساریاں نے آمین آکھنا اللہ سونیا ساڈے واسطے تمام مسلمانہ واسطے اللہ اپنے یار دی امت واسطے ہمیشہ واسطے جہنم دے دروازے بند کر دے اللہ سونیا اپنے محبوب دی امت اپنے یار دی امتیاں واسطے ہمیشہ واسطے اللہ سونیا جنت دے دروازے کھول دے آمین تے کہہ چھڑوں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا فرمان اے مہینہ بڑیاں برکتاں والا ہے بڑیاں عظمتاں والا مہینہ ہے سونے نبی جی کنیاں کو برکتاں والا آپ دا فرمان جڑا میرا امتی اس مہینے اندر ایک نفل پڑے گا میرا اللہ 70 نفلان دا ثواب دے چھڑن گے نیکیاں والا مہینہ نیکیاں دا سیزن آ گیا ہے لوٹ لو کمال ہو نیکیاں پتہ نہیں اگلے سال اے سانو ٹائم ملنا ہے کہ نہیں ملنا سامان دا تے پتہ ہی کوئی نہیں اے رون کا نصیب ہونی آنے کہ نہیں ہونی آم وَوَارُونَ کا ماہ رمضان دیاں وَوَارُونَ کا ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں دل مومن دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سون سون کے ایتا قرآن دیاں وَوَارُونَ کا ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں اوہ لگا آندہ جے رب دا پرونا جی شام کوٹیا اوہ لگا آندہ جے رب دا پرونا جی اوہ جنو خوشی ہو رہی ایک باری سارے کہہ دیو سبحان اللہ لگا آندہ جے رب دا پرونا جی سارے کہو لگا آندہ جے رب دا پرونا جی اے پھر قسمتاں دے نال آنا جی کیا زندگیاں نے
انسان دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں سرکار دا فرمان جن نے 1 روپیہ خرچ کیتا اللہ 17 دا ثواب دیں گے کیا ہمیں سودا چنگا ہے کہ نہیں بولو تے صحیح سودا منافع ہے کہ نہیں ایک دیو 1 روپیہ اللہ 70 دین جنہوں جو ایس مہینے میں نہ توفیق ملے تھے اون دے نصیب جنہوں جو ایس مہینے جو بھی نانا توفیق ملے اللہ دے راہ چے خرچ کرن دی اور پھر آپ دی قسمت نو روے ایتے مہینہ برکتاں والا ہے عظمتاں والا ہے کائنات دے سردار پیغمبر جناب محمد اچھی درود پاک پڑھو نبی علیہ السلام آپ سرکار نے اعلان کیتا میرے صحابیوں میں حج کرنی چلے آواں میرے مصطفیٰ نے ایک کو حج پڑھیا ہے اپنے یاراں دے نال صحابہ نو چڑھ گئے کیونکہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم احرام دیاں چادراں پا کے بیت اللہ والے آ رہے ہونگے صدقے جاواں احرام دیاں چادراں پا کے ابو بکر عمر عثمان علی بھی نال ہونگے کیسا منظر ہوئے گا جیسے ٹائم میرے مصطفیٰ کہہ رہے ہونگے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک آپ سرکار دیئے کن صحابیاں اپنے خامد نو کہن لگی آدھی میرے سرتاج میں بھی نال جانا سی پر میں نہیں جا سکتی نبی پاک نو آکھی نبی پاک نو مسئلہ پوچھی اسیں کڑا کم کریے جڑا کرن دے نال اللہ سانو اینا ہی ثواب دین جنہ توڑے نال مل کے حج کرن نال ثواب ملنا سی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اوہ میرے صحابی اوہ مسئلہ پوچھن والے آم میرے تو بعد جڑے میرے امتی رمضان دے مہینے جننے بھی عمرہ کر لے اللہ انہا ثواب دیں گے جنہیں میرے نال مل کے حج کیتی جاندے ہیں کڈی عظمت والا مہینہ ہے نبی پاک دے نال مل کے جنہیں حج کیتے عمرہ کرنا لے انہا ثواب ملتا ہے اللہ ساڑی قسمت فرما دے اچھی آمین آکھو جنہیں جانا ہے عمرہ کرنا وہ ضرور بول لیں اللہ سانو رمضان دے مہینے چی اللہ ساڑی قسمت چی عمرہ کر دے اللہ سونا ساریاں نو لے جان میں دعا منگ لگا تو اسی آمین آکھنا ہے ربا روشن کر ساڑے سینے نو آمین آکھو نام ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے تے ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے تے مدینے نو رمضان دا پاک مہینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے دل کر دائیو تھے جینے نو اللہ لے
چل مکے تے مدینے نوں تیرا مکہ شہر نرالائے پیدا ہویا جتھے کملی والائے دل کردائے زمزم پینے نوں اللہ لے چل مکے تے مدینے نوں ایکڑا رمضان دا مہینہ اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان من قام رمضان ایماناً واحتساباً غفر لہ ما تقدم من ذنبہ آپ سرکار دا فرمان اور میری امت والے او سن لو جس میرے امتی رمضان دے رو دے رکھ لے اللہ دے پہلے سارے گناہی معاف کر دیں گے ایک حدیث پاک اندر ہے من قام رمضان جنہیں تراویاں پڑھیاں انشاءاللہ پڑھنیاں جگہ ڈھلے جنہیں پڑھنیاں نے وہ انشاءاللہ آکھے یا اللہ جنہیں انشاءاللہ آکھے توفیق دے چھٹے کئی ہلے بھی نہیں بولے ہونے انشاءاللہ قرآن پاک تراویاں جے سننے نبی پاک دا فرمان من قام رمضان جن رمضان جے تراویاں پڑھیاں قرآن سنیاں اللہ دے نبی جی ثواب کنائیں آپ دا فرمان غفر لہ اللہ دے پہلے سارے گناہی معاف کر دیں گے ایک حدیث پاک اندر آیا ہے نبی پاک دا فرمان رمضان دے مہینے اندر اللہ ہر دن تے ہر رات اپنے بندیاں دی دعا قبول کر دینے ہر دن وچ ہر رات اللہ پاک اپنے بندیاں دیاں دعاواں قبول کر دینے ایک حدیث پاک چ لکھے ہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان روزے دار شام دے ٹائم افطاری دے ٹائم روزہ افطار کرن دا ٹائم نبی پاک دا فرمان اس ٹائم صحیح حدیث پاک اندر لکھے ہیں آپ فرمان دینے روزے دار انو اللہ پاک دی طرفوں اعلان ہوندے اللہ پاک دی طرفوں اور روزے داران روزہ کھولن تو پہلا ایک کھجور مونجے پان تو پہلا ہاتھ چک لے منگ لے دعا مینوں میری غیرت دی قسم ہاتھ چک لے میں تیری دعا قبول فرما لوں گا روزے داروں کمیں افطاری دے ٹائم اللہ کو جو منگے گا اللہ عطا کر دیں گے ایک حدیث پاک اندر لکھے ہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اللہ پاک تینہ بندیاں دیاں دعاواں اللہ نہیں جے موڑ دا تینہ بندیاں دے ہاتھ اٹھ جان عرشاں والا نہیں جے خالی مردہ او سونے نبی جی تین بندے کون کون اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان او ناوی چوں جرا سب تو پہلا بندہ آپ سرکار دا فرمان اے مسافر بندہ اے سفر تے جا رہا ہے او تو آواز آندی اے مسافر منگ لے دعا میں دعا قبول فرما لانگا
تے دوسرا بندہ کون ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد، درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، کسے تے ظلم کرو، کسے دا گریبان پکڑ لو یا کسے نال دھوکھا کرو، او بندہ آندے اللہ سونیا میرا صبر ہی اندا کھانا خراب کر دیں، اپنے ہاتھ چک لیندے آندے اللہ سونیا انہوں تباہ کر دیں، اندا کھانا خراب کر دیں۔ حدیث پاک اندر لکھے سرکار دا فرمان ہے، میں دسی جانا بد دعا کروں بچیا جے مظلوم دے اٹھے ہاتھ، اللہ نہیں جے خالی موڑدا، اللہ نہیں جے خالی موڑدا۔ تے تیسرا بندہ کون ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، جن نے روزہ رکھے ہیں روزے دار اللہ دے کولوں جو بھی دعا منگے گا اللہ قبول فرما لے گا۔ روزہ نا کل انشاءاللہ افطاری دے ٹائم پہلی دعائی کرنی اللہ ساڑھے حال تیرے فرماد۔ پہلی دعا کل سارا نے ایک کرنی اللہ اس وبا نو رفع دفع فرماد۔ یا اللہ ملک پاکستان دے حال تیرے فرماد۔ سارے دعا منگنی دل لگا کے دعا کرنی، اور اے نہیں کہ کلی اپنے واسطے، اللہ پوری دنیا دے حال تیرے فرماد۔ اللہ دے کرام و آباد فرماد۔ اچھی آمین آکھو چاہتے اللہ دے کرام و آباد فرماد۔ اللہ جنہیں بیمار نہیں میرے اللہ شفا عطا فرما دیں، جڑے بندے بیمار نہیں یا مسافر نہیں اونا واسطے رخصت دیں، ایویں بہانہ نہیں بنانا۔ اینا ثواب نبی علیہ السلام دا فرمان، ایک کوئی مسئلہ نہیں بھی روزہ کسی نے رکھا دے ہو جی میں رکھا دیتا ہے، ایک کوئی ایسا نہیں مسئلہ نہ بھائی جان، لیکن کوئی بندہ آ بھی روزے دار ہیں خوشی نال نہ خوشی نال انہوں جذبہ ہے میں روزہ افطار کراواں کسی نو، نبی پاک دا فرمان ہے روزہ افطار کرواؤں پویں کھجور نال کرا دیو، جے کھجور نہیں دودھ دا گلاس لے کے افطار کرا دیو، دودھ بھی نہیں پانی لے کے نا پانی سادہ روزہ افطار کرا دیو، جنہ ثواب انہوں ملنے اللہ انہوں ثواب تو انہوں بھی عطا کر دیں گے۔ لیکن روزے نالنا بچنا کڑی شاید کولوں میں گھل موقعی منگا دیا ایس دور چے موبائل کولوں بچ جائے جے بس، موجودہ دور چے نا موبائل کولوں بھی بچ جاؤ، ہتھاں دا بھی روزہ ہے، اکھاں دا بھی روزہ ہے، زبان دا بھی روزہ ہے، سارے صحیح نبی علیہ السلام دے سنت دے مطابق روزہ رکھنا ہے۔ اللہ ساڑھے حال تیرے فرما دیں، اللہ جو سنیا سنا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دیں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔